کتے ہواں غلام میں عربیاں دی ہائے ہوئے کتے ہواں غلام کتے ہواں غلام میں عربیاں دی عربی کرن منظور بہار آ جائے جڑ چار دی پھراں میں عربیاں دے میرا گولیاں وچ شمار آ جائے تے چمہ پیر مدینے دے کتیاں دے میرا عشق تے ہور نکھار آ جائے اس لیے سردار میں لوان تر لے او کملی والے نو میرے تے پیار آ جائے اس لیے سردار میں لوان تر لے کملی والے نو میرے تے پیار آ جائے پھر جدوں بھی جاوے ہوا مدینے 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 نبی نو ساڈا سلام آکھی جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو ساڈا سلام آکھی جدوں بھی جاوے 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 ہوا مدینے نبی نو ساڈا سلام آکھی جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو ساڈا سلام آکھی جدوں بھی جاوے ہوا مدینے جدوں بھی جاوے ہوا مدینے جدوں بھی جاوے ہوا مدینے میرا کم سی تینوں کہنا میرا کم سی تینوں کہنا تینوں پتا ہے تو جدوں جانا تینوں پتا ہے تو جدوں جانا تو جدوں بھی جاوے ہوا مدینے جدوں بھی جاوے ہوا میں نہیں کہندا ہونے تو جا تو جدوں بھی جاوے ہوا مدینے جدوں بھی جاوے ہوا مدینے اسی کہندے نہیں پر ہونے تو جا تو جدوں بھی جاوے ہوا مدینے جدوں بھی جاوے جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو ساڈا سلام آکھی تو اوتھوں کے نجف نو جاوی تو اوتھوں کے نجف نو جاوی علی نو ساڈا سلام آکھی تو اوتھوں کے نجف نو جاوی علی نو ساڈا سلام آکھی سلام آکھی تو اوتھوں کے نجف نو جاوی علی نو ساڈا سلام آکھی تو اوتھوں کے نجف نو جاوی علی نو ساڈا سلام آکھی تو اوتھوں کے نجف نو جاوی علی نو ساڈا سلام آکھی تو اوتھوں کے لو جی میں جدوں دا شروع کیتا میں تانوں تکلیف نہیں دیتی کہ تسی میرے نال پڑھو پر اے نجف والی گل کٹھے کہہ دو ہولی تے نہیں تے مڑ کے میں نہیں تانوں کہندا ہاتھ کھڑے کر کے کہہ تو کے نجف نو جاوی تو سانو ساڈی مجبوری نہیں جان دیندی سانو ساڈی مجبوری نہیں جان دیندی تو کے نجف نو جاوی تو اوتھوں کے نجف نو جاوی علی نو ساڈا سلام آکھی تو اوتھوں کے نجف نو جاوی علی نو ساڈا سلام
رکھے نی ہوائے نی ہوائے نی ہوائے انج کری حضور دے روزے تو ہو کے حضور دے روزے تو ہو کے تو جاوی جنت البقیع دے والے حضور دے روزے تو ہو گے تو جاوی جنت البقیع دے والے تکری کی تو سیر جھکا کے جناب سرور دیتی تو سادہ سلام آگی تو سیر جھکا کے جناب سرور دیتی تو سادہ سلام آگی تو سیر جھکا کے جناب سرور دیتی تو سادہ سلام آگی تو سیر جھکا کے جناب سرور دی ہوائے اوتھے تے جبریل بھی نہیں جا سکتا تو سر جھکا کے جناب سرور دیتی تو سادہ سلام آگی ایوی آکھی کملی والڑے حالو سونے یسی بحال ہو گئے کدو خیر دیدار دا پاونا ہے اکھاں روندیاں نو کئی سال ہو گئے اگے غیر سانو تانے مار دے سی ہن اپنے غیراں دے نال ہو گئے ہن تے کرم سردار تے چاہیدا ہے عرضہ کر دیاں دے چٹے من ہو گئے جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو ساڈا سلام آگی میں خود احساس ہے وقت دا کیونکہ پھر اگر میں تضمین پڑھاں گا تو پھر بہت ٹائم درکار ہے لیکن نہیں میں جلدی اس تو جلدی میں کر بھی نہیں سکتا میں تو ہوندی بھی نہیں نہ مینوں ہوندی پر اگلا شعر سنو ہاں اللہ تعالیٰ سلامت رکھے رضوی صاحب میری اوقات نہیں کہ میں ہوا نو حالے جنت البقیع ٹھہرائی رکھا لیکن میرے تخیل نو اجازت ہے کہ میں ٹھہرا سکتا شاعر دے تخیل نو اجازت ہوتی نی ہوا جناب سیدہ دے نال بالکل جس ویکھیا ہے وہ تے تڑپ گیا جنہیں نہیں ویکھیا سیدہ دے بچیاں دا صدقہ وہ ویکھ لے جناب سیدہ دے نال بالکل جناب سیدہ دے نال بالکل پئی حسن بادشاہ دی تربت نبی دے دوتے علی دے بچڑے نبی دے دوتے علی دے بچڑے سخی نو سادہ سلام آگی نبی دے دوتے علی دے بچڑے سخی نو سادہ سلام آگی نبی دے دوتے علی دے بچڑے سخی نو سادہ سلام آگی نبی دے دوتے علی دے بچڑے سخی نو سادہ سلام آگی رضی صاحب دے دو شعر نے اے شعر ذرا توجہ نہ سننا جنت البقیع چو ہوا نو ہن کڈنا تے بلانا کتے اے سن نی ہوائے ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر سی جتھے بیٹھ کے دیدار کر دے تو اس نگر دے ہر ایک محلے گلی نو ساڈا سلام آگی
تو اس نگر دے ہر ایک محلے گلی نو ساڈا سلام آکی جے جان ہوئے جے جان ہوئے جے جان ہوئے عراق والے جے جان ہوئے عراق والے ایک باری پھر تیرا جان ہوئے عراق والے نہدائے جے جان ہوئے عراق والے تو جاوی کربو بلا دے پاسے شہید اعظم حسین ابن علی نو ساڈا سلام آکی شہید اعظم حسین